انک لمن المرسلین. میرے نبی نے تبسم تیرے تے مسکراہٹ آئی. رب فرماتا سونیا تو مسکراتا رہو، میں تیرے حاصل دی بھی قرآن کی تلاوت کراں گا. میرے نبی دی تلاوت قرآن کی، میرے نبی نو سردی دی لہر بس کر گئی. اللہ فرماتا یا میرے نبی کریم نے اپنے بدن دے چادر جو اوڑھے آوے. اللہ فرماتا یا ایوہ المدثر، یا چادر والیا. میرے نبی نے جدو کمل اوڑھیا اللہ فرماتا یا ایوہ المزمل. اے پتہ چلیا کہ لکھ دنیا تے سونے ہونے تے پر میرے آقا نال نہ رلدے. اوے کن فیکون تے گل دی گل تے محبوب دے پیار حضر دے. اوے یوسف نبی مصر وکاڑا اوے تزار عشق دے چل دے تے سب صدقہ محبوب میرے دا اوے کوہ تور دے دیوے بل دے. سب صدقہ محبوب میرے دا کوہ تور دے دیوے بل دے. فیض الحسن صاحب ماشاءاللہ شفیع صاحب کو جی میرے وال میرے نبی جی تے مسکران دا مول کوئی نہیں. رب نبی مسکرائے نے تو رب یاسین بنایا. میرے نبی اپنی زلفانو تیل لایا. اللہ فرماتا ہے والتینی والزیتونی والطور سینینا وہذا البلد الامین. اے پتہ چلے آیا میرے نبی دے زلفانو تیل لگ داوے. رب نو تیل لانا بھی پسند آ گیا وے. اللہ فرماتا ہے سونیا تو ایک واری زلفانو تیل لایا وے میں تیری قرآن کے بار بار قسم چک دیا گا. ایک واری میرے نبی نے زلفانو تیل لایا. کنی واری تسی دن قرآن پڑھ دے ہو؟ ایک جس جب آیت پڑھی جاتی ہے والتین والزیتون کتنی بار ذکر ہوتا ہے؟ میرے نبی دی مسکراہٹ دا کنی بار ذکر اور خیال کرنا ہے. وَرَفَعْنَا